تسی بھی اپنی زندگی دے اندر مزاق کریا کرو مگر جھوٹ نہ بولیا کرو، چہریاں تے رونقاں بھی لے آیا کرو، گھر والیاں نال خوش طبعی بھی کریا کر، بیوی بچیاں نال محبت دے بول بھی بولیا کر۔ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے نبی میں نال اتنی محبت کریا کر دے، ایڈا پیار کریا کر دے کہ میں ایک دن پوچھ لیا سنیو اے جڑا تہاڈا میرا محبت دا رشتہ پیار دا رشتہ اس رشتے نو کی نام دیندے جے؟ تے آقا علیہ السلام فرماتے نے عائشہ تیرا میرا پیار انجے جویں کسے رسی نو گھٹ کے گرا لا دیتی جائے۔ اے کدی تمہیں بیوی نال پیار دے بول بولیا کر، کدی محبت ساڈا ماحول ہی انجدا ہے بھی کوئی بندہ ہس کے بڈھی نال بول نہ پوے تے اسی انہوں تمغا ہی ایڈا وڈا دینے ہاں، پھر بھی کوئی نا ہی نہیں لیندا دوبارہ۔ عجیب معاشرہ ہے۔ وہ پروفیسر عبدالرزاق ساجد صاحب کہنے لگے میں چھوٹا سی نا تے امی نال کام کرانا تے انہوں نے کہنا لے ساڈے پتر ورگا پتر ہی کوئی نہیں، بھیناں نال کام کرانا ساڈے بھرا ورگا بھرا ہی نہیں، کہندے جوان ہویا شادی ہو گئی۔ تے ایک دن میں گھر بیٹھا سی تے بیگم میری گنڈے کٹ رہی سی، امی جی بھی بیٹھیاں سن، بھیناں بھی قریب سن، کہندے میں گنڈے کٹ رہی تو گنڈیاں دا پانی جا پیا نا اکھاں نو تے انہی اکھاں چ پانی آ گیا تے مینوں آندے رحم آ گیا بیگم جو ہے، میں بھی ایک چھری پھڑی تے میں چلو مدد کریے میں بھی کٹن لگ گیا تے امی کہندی ہاں تے میں کی ہویا کمب گئی ہر شے خیر ہوے تے بھیناں دور کھلوتیاں کہندیاں واہ پروفیسرا ہونے ہی اے ہونے ہی میں کی ہویا کی ہونے ہی اے تھلے ہی لگ گیا اے مرید ہی ہو گیا اللہ چنگا تمغہ دیتا جی۔ امی نال کام کراواں میرے ارگا پتر ہی کوئی نہیں، بھیناں دے کام آواں میرے ارگا بھرا ہی کوئی نہیں، تے جے بڈھی دے آکھے لگ جاں تے پھر آخر مرید ہو گیا۔ واہ بھائی واہ ایک تشریف رکھیں چلو دیکھتے ہیں ہمارے معزز مہمان صاحبان سے ہمارے خطیب حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب آپ کے سامنے تشریف فرما ہیں اور انشاءاللہ بڑا جاندار اور شاندار خطاب فرمائیں گے۔ الحمدللہ اب ہر خطیب سے بڑا جاندار اور بڑا ہی شاندار عالی شان خطابات سے بات فرما چکے ہیں۔ انشاءاللہ العزیز یہ ہماری آج کی اس وزن محفل کے آخری خطیب ہیں، انشاءاللہ العزیز آپ کے دلوں کو منور فرمائیں گے۔ میں تمام ساتھیوں سے گزارش کروں گا کہ اپنی اپنی نشستوں پر تشریف رکھیں، آپ ذرا اپنے بیدار ہونے کا ثبوت دیں، ہمارے مہمان ان کے استقبال کیجیے، پتہ چلے کہ اگر رات 1 بجنے والا ہے ان کا 1 نہیں بجا ہے یہ ابھی تک فریش بیٹھے ہیں۔ نعرہ تکبیر، ایسے نہیں ایک دعا کرنی ہے، اللہ کرے انشاءاللہ اگلے سال ہماری مسجد ڈبل ہو جائے۔ یہ جگہ اللہ نے دینی ہے، پیچھے سے دے، دائیں سے دے، بائیں سے دے، ہم سب نے دعا کرنی ہے۔ رات گزرنے والی ہے، نیچا بیٹھی ہے، انتظام اللہ نے کرنے ہیں، مسجد دور جائے اللہ اس مسجد کو ڈبل فرما دے۔ مائیں بہنیں بیٹھی ہیں، تمام آمین کہہ دیں اللہ اس مسجد کو ڈبل فرما دے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، مسلک حاکم حدیث، ادارہ نور نبوت پاکستان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وذکر اللہ کثیرا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ دل بے چین نو چین دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے، سانو رب دے رحم دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے، تینو ہوئے غیر مبارک، تینو ہوئے غیر مبارک
बारिक सानू रब्बे कौनैन दी लोड़े सानू रब्बे कौनैन दी लोड़े सानू रब दे रहम दी लोड़े दिल बेचैन नू चैन दी लोड़े रब फरमेसी तेरी उम्मत बख्शा रब फरमेसी तेरी उम्मत बख्शा सार चुक सोना तेरे कहण दी लोड़े सार चुक सोना तेरे कहण दी लोड़े सानू रब दे रहम दी लोड़े दिल बेचैन नू चैन दी लोड़े जन्नत तैनो जान दियांगे जन्नत तैनो जान दियांगे पर मदनी दे सैन दी लोड़े पर मदनी दे सैन दी लोड़े सानू रब दे रहम दी लोड़े दिल बेचैन नू चैन दी लोड़े सोने दी सुन्नत लाले सीने आका दी सुन्नत लाले सीने ये तेनू सुख चैन दी लोड़े जे तेनू सुख चैन दी लोड़े सानू रब दे रहम दी लोड़े दिल बेचैन नू चैन दी लोड़े। और बड़ा ही काबिल तवज्जो जुमला है जेड़ा नी मनदा पाक नबी नू जेड़ा नी मनदा असहाबे नबी नू जेड़ा नी मनदा आले नबी नू जेड़ा नी मनदा पाक नबी नू ओनू जुतियां पैण दी लोड़े ओनू जुतियां पैण दी लोड़े सानू रब दे रहम दी लोड़े दिल बेचैन नू चैन दी लोड़े। मुख्तसर हम्दो सना और दुरूदो सलाम दे बाद भाई डबिंग ख़त्म करे जे सोने वाले भाई किथे थोड़ी सादा आवाज़ खोले जे लजदा खैर। हम्दो सना और दुरूदो सलाम दे बाद मेरे मोहतरम भाइयों दोस्तों बुज़ुर्गों पर्दे अंदर बैठ के सुनने वाली माओं और बहनों अल्लाह ताला दा एहसान अजीम है जिस रब्बुल आलमीन ने सानू इंसान बनाया और मुसलमान बनाया। मैं अपने मालिक व खालिक दा शुक्रिया अदा करने दे बाद अपने उन तमाम अहबाब दा भी शुक्रगुजार हाँ जिन्हां ने कुरान और सुन्नत दियां बातां सुनन और सुनाण वास्ते हाज़री दा मौका दिता है। मेरी मुराद इस मस्जिद दी इंतज़ामिया मुआविनीन मुंतज़िमीन अहबाब जमात तुसी जिन्ने अहबाब अल्लाह दी रज़ा और रहमत वास्ते तशरीफ़ फरमा हो अल्लाह तमाम दी हाज़री नू कबूल फरमा लै। जितने अहबाब ने अज दे इस प्रोग्राम वास्ते कावश की थी अल्लाह सारियां दी मेहनत नू कबूल फरमा लै। हज़रात जी वकार मौजूदा मुआशरे दे अंदर साढ़े अपने लोग ही साढ़े तो खफा नज़र आते हैं। कैफियत इत्थे तक पहुँच गई है कि साढ़े अपने बहन भाई भी साढ़े नाल सलाम लैण वास्ते तैयार नहीं, साढ़े वालिदैन भी साढ़े ते राज़ी नहीं, हत्ता कि साड़ी बीवी ने साढ़े नाल गल करनी होवे तो वह भी 100 मरतबा सोचती है कि मैं गल करांगी तो पता नहीं की अगे फिर रिएक्ट आएगा।
یہ ساریاں خرابیاں اور دوریاں دا سبب کی ہے؟ میرے محترم بھائیو، یہ ساریاں خرابیاں دا سبب ہے ساڈے مزاج دی خرابی، ساڈے مزاج دی تلخی، سختی، لوگاں نو ساڈے تو دور کر دیتا ہے۔ ساڈا بھرا ساڈے تو جدا ہو گیا ہے، بہن ساڈے قریب نہیں بہندی، ساڈے رشتہ دار ساڈی گل سنن نو تیار نہیں، ساڈے محلے دار ساڈے قریب آن نو تیار نہیں۔ ساڈا مزاج ہی ایڈا سخت، ساڈا مزاج ہی ایڈا متکبرانہ ہے کہ اسی کسی بندے دی نو اہمیت ہی نہیں دیندے۔ اگر تسی چاہندے ہو نا دنیا تواڈے نال محبت کرے اور لوگ تواڈے نال عقیدت رکھن، لوگ تواڈے قریب آن، پھر اپنا مزاج اچھا بناؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا مزاج گرامی بڑا خوبصورت سی۔ یہ حضور دا سونا تے میٹھا تے نرم مزاج ہی ہے نا کہ جیڑا آیا ہے پھر انہیں گردن کٹا دیتی، چھڑ کے نہیں گیا۔ مزاج پیارا سی، اپنا مزاج سونا بناؤ، اپنے مزاج دیاں تلخیاں اور سختیاں نو ختم کرو۔ میں آج تواڈے سامنے جو بات بیان کرنا چاہنا، میرا موضوع ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا مزاج گرامی۔ نبی پاک دا مزاج کیسا سی؟ اپنیاں نال، بیگانیاں نال، یاراں نال، غیاراں نال، سجنا دشمناں نال کیسا مزاج سی؟ حضور کیڑا رویہ پیش کردے سن لوگاں دے سامنے کہ لوگ آپ دے دیوانے ہو گئے۔ نبی پاک علیہ السلام دا مزاج نا معتدل مزاج، درمیانہ، نہ ہی تے آپ ضرورت تو زیادہ تیزی اختیار کرتے سن تے نہ ہی بہتی سستی۔ اللہ دے نبی دا میانہ روی مزاج سی، درمیانہ مزاج۔ وہ حدیث پاک کے چنا سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی نبی پاک علیہ السلام دی ہر گل لکھیا کرتے سن۔ بعض صحابہ نے کہا یار ہر گل نہ لکھیا کر، مزاج بدلدا رہندا ہے، کدی غصے اندر کدی مزاح اندر، تے تو ہر گل ہی لکھ لینا۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے لکھنا بند کر دیتا۔ نبی پاک علیہ السلام نے پوچھا عبداللہ میری باتاں لکھدا نہیں؟ فرمایا سونے صحابہ کہندے نے تہاڈا مزاج بدلدا رہندا ہے تے غصے اندر بعض دفعہ بندے کول ایسیاں گلاں ہو جاندیاں تے میں پھر لکھنا بند کر دیتا۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا اکتب یا عبداللہ، عبداللہ اپنے قلم نو اٹھا، میری ہر بات نو تحریر کریا کر، ہر بات نو لکھیا کر۔ مینوں اللہ دی قسم ہے جدے قبضے چ میری جان ہے، میں جدوں بولاں گا، جس حال چ بولاں گا، جدوں بولاں گا حق ہی بولاں گا۔ میرا مزاج، میں غصے دی کیفیت اندر بھی کدی غلط بیانی نہیں کرنی، کوئی غلط فیصلہ نہیں کرنا، تے مزاح دی موڈ دے اندر بھی میں کوئی جھوٹ نہیں بولنا، سچ بولاں گا حق۔ نبی پاک علیہ السلام دا مزاج میانہ مزاج، درمیانہ۔ آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو، نبی پاک علیہ السلام دا مزاج گرامی اللہ دے قرآن نے بیان کیتا ہے۔ قرآن پاک تے غور کرو، اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ مولا کریم فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، فرمایا تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی تواڈے واسطے نمونہ بنائیے، اسی اپنے پیغمبر دی جین نو تواڈے واسطے آئیڈیل بنا دیتا ہے۔ میرے پیغمبر دی سیرت طیبہ ساڈے واسطے مشعل راہ ہے۔ جڑے لوگ اللہ دی وحدانیت تے ایمان رکھدے نے، قیامت دے دن تے ایمان رکھدے نے، اللہ دا ذکر کرنے والے، اللہ دا شکر کرنے والے، ایسے لوگاں واسطے اللہ رب العالمین نے میرے پیغمبر دی زندگی نو آئیڈیل بنایا ہے، بہترین نمونہ بنایا ہے۔ لہذا میرے مسلمان بھائیو اپنا مزاج درست کرو، نبی پاک دے مزاج نو ویکھو، میرے پیغمبر دی سیرت نو اپناؤ، اپنا مزاج سونا بنا لو، اپنا رویہ سونا بنا لو۔ توجہ کریا جے، غور کریا جے، میرے پیغمبر دا مزاج کیے۔ استاد جی میں ادو سادہ بول رہا سی تاں تانوں کہا سی،
ਤੁਸੀਂ ਗੁੱਸਾ ਹੀ ਕਰ ਗਏ ਹੋ ਸ਼ਾਇਦ। ਹੁਣ ਥੋੜੀ ਜੀ ਥੋੜੀ ਬੇਸ ਘਟਾ ਦਿਓ, ਆਵਾਜ਼ ਥੋੜੀ ਖੋਲ ਵੀ ਦਿਓ ਤੇ ਥੋੜੀ ਜੀ ਕੋ ਦੇ ਦਿਓ। ਅੱਲਾ ਜਜ਼ਾਏ ਖੈਰ ਦੇ ਸਾਊਂਡ ਬਹੁਤ ਅੱਛਾ ਹੈ, اللہ تنوں برکت دے۔ اللہ رب العالمین نے میرے پیغمبر دی زندگی نو ساڈے واسطے آئیڈیل بنا دیتا ہے تے حضور دا مزاج گرامی کیسا ہے؟ آؤ ذرا اللہ دے قرآن دے دو تین مقام سنیا جے۔ اللہ فرماتے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ مولا کریم فرماتے نے اسی اپنے پیغمبر نو نرم مزاج بنایا، اسی اپنے پیغمبر نو نرم دل والا بنایا، نرم زبان والا بنایا، میٹھی طبیعت والا بنایا۔ والا فرماندے نے سونیا اگر اسی تواڈے مزاج وچ نرمیاں نہ رکھ دے، کوئی بندہ تواڈے قریب ہی نہ آندا، کوئی بندہ تواڈی گل سنن واسطے تیار ہی نہ ہوندا۔ فرمایا اے نرمیاں سی عطا کیتیاں جو بلال جناب حبشہ چھڈی پھردا ہے، حضرت صہیب روم چھڈی پھردے نے، حضرت سلیمان فارسی رضی اللہ تعالی عنہم اللہ اکبر فارس چھڈ کے آئے، میرے پیغمبر دے مرید بن گئے، جڑے آئے وہ واپس نہیں گئے۔ اے میرے پیغمبر دیاں نرمیاں، میرے پیغمبر دیاں شفقتاں، میرے نبی دیاں محبتاں نے پتہ لگیا نبی پاک دا مزاج نرم مزاج ہے۔ اللہ دے قرآن دے دوسرے مقام تے غور کرے آجے، اللہ فرماتے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ رب العالمین فرماتے نے اسی اپنے پیغمبر نو خلق عظیم دا پیکر بنایا ہے، اعلیٰ اخلاق والا، سونیاں صفتاں والا، سونے کردار والا۔ فیصلہ بادیو مرضی پورا دے رہن والے غیور مسلمان بھائیو، میرے پیغمبر دا جویں شان آلہ ہے، جویں میرے پیغمبر دا مقام آلہ ہے، جویں نبی پاک علیہ السلام دا خاندان آلہ ہے، جویں میرے نبی دا نام آلہ ہے، انج اللہ تعالیٰ نے میرے نبی نو اخلاق بھی اللہ عطا کیتا ہے، کردار بھی سونا عطا کیتا ہے۔ حضور بڑیاں سونیاں عادتاں والے، حیاواں والے، شرماں والے، صبر والے، درگزر والے پیغمبر، محبتاں ونڈن والے پیغمبر، خلق عظیم دے پیکر بن کے آئے۔ اللہ دے قرآن دا تیسرا مقام سنیا جے، اللہ فرماتے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ رب العالمین فرماندے نے اسی اپنے پیغمبر نو جہانہ واسطے رحمت بنا کر کے بھیجے آئے، نبی پاک دا مزاج رحمت للعالمین بن کے آئے، اپنے واسطے بھی رحمت، بیگانیاں واسطے بھی رحمت، یاراں واسطے بھی رحمت، اغیاراں واسطے بھی رحمت، سجناں واسطے بھی رحمت، دشمناں واسطے بھی رحمت، نوریاں واسطے بھی رحمت، ناریاں واسطے بھی رحمت، عربیاں واسطے بھی رحمت، اجمیاں واسطے بھی رحمت، گوریاں واسطے بھی رحمت، کالیاں واسطے بھی رحمت، عورتاں واسطے بھی رحمت، مرداں واسطے بھی رحمت، چھوٹیاں واسطے بھی رحمت، بڑیاں واسطے بھی رحمت، زمین والیاں واسطے رحمت، آسمان والیاں واسطے رحمت، ہواواں والیاں واسطے رحمت، فضاواں والیاں واسطے رحمت، پرندیاں واسطے بھی رحمت، چرندیاں واسطے بھی رحمت، جناں واسطے بھی رحمت، انساناں واسطے بھی رحمت۔ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ رحمت للعالمین بن کے آئے، رحمتاں ونڈن واسطے، محبتاں ونڈن والا مزاج نبی پاک علیہ السلام دا۔ اللہ دے قرآن دا چوتھا مقام سنیا جے، اللہ فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ عَلَيْهِ مَا أَنِتُّمْ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ میرے
پیغمبر علیہ الصلوۃ والسلام دا مزاج گرامی کتنا خوبصورت تے کتنا پیارا مزاج. اوے بچے پھول سٹنے مارنے نہیں. اللہ اکبر. نبی پاک علیہ السلام دا مزاج گرامی. اللہ فرماتے نے جڑا رسول اسی تانوں عطا کیتا ہے, جڑا نبی اسی تانوں عطا کیتا ہے, اللہ اکبر. و نبی اپنی امت دا غم برداشت نہیں کردا. مزاج نبی پاک علیہ السلام دا فیصلہ بادیو ساڈے بھرا روندے ہوندے نے, ساڈیاں بھیناں روندیاں ہوندیاں نے, ساڈے رشتہ دار کرلاندے ہوندے مصیبتاں اندر, اسی آنے انہاں دے سر پئی اے جانن تے میرے پیغمبر دا مزاج امت دا غم برداشت نہیں کر دے. امت تے کوئی مشقت آ جائے اللہ دے نبی تے گراں گزر دائے. فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم, بلکہ امت واسطے حریص بن کے آئے, امت دا فکر رکھن والے, امت دا درد رکھن والے. اے نبی پاک دا مزاج ہے میری امت جہنم اندر نہ جاوے, میری امت تے کوئی صدمہ تے کوئی دکھ نہ آوے. کنا خیر خواہ میرا پیغمبر, کنا خیر خواہ. اللہ اکبر. حدیث پاک تے غور کریا جے, آقا فرماتے نے رات نو سون تو پہلا میری امت دے لوگو مسئلہ سمجھا جے, رات نو سون تو پہلے جڑے تواڈے گھر دے برتن نے نا انہاں دے ننگے منہ ٹھک دیا کرو. ننگے منہ, ڈاکٹر صاحب بیٹھے نے بڑیاں حکمتاں نے انہاں گلاں اندر. ننگے منہ ٹھک دیو, اگر تانوں ٹکن نہیں ملدا تے کپڑے نال لکڑی نال ٹک دیو. سونےو ایڈی پابندی کادے لئی؟ فرمایا سال وچ ایک رات ایسی ہے جدوں آسمان تو بیماریاں اتاریاں جاندیاں تے جننے گھراں چ ننگے منہ برتن پے ہوندے نے وہ بیماریاں انہاں چ داخل ہو جاندیاں تے پھر سانوں لگ جاندیاں نے. فرمایا وہ برتن ٹک لو تانوں میرے امتیو بیماری نہ لگ جائے. کتنا فکر ہے نبی پاک علیہ السلام نو امت دا. فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم, میرے پیغمبر دا مزاج گرامی. اللہ اکبر. لوگاں دی خیر خواہی کرنا, لوگاں نال بھلائی کرنا نبی پاک دا مزاج ہے. توجہ کرے اجے غور کرے اجے فیصلہ بادیو, اگر تسی توجہ کرو نا اے جنیاں ایتاں میں تانوں سنائیاں انہاں ساری ایتاں دا ترجمہ تانوں سناواں پنجابی زبان اندر سب دے لفظ اندر. صورت جہانوں سونی, صورت جہانوں سونی, سیرت قرآن لوگو. صورت جہانوں سونی, سیرت قرآن لوگو. فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو. فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو. آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی. آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی. ختم نبوت والی رب تو ہے شان پالی. ختم نبوت والی رب تو ہے شان پالی. جس تے درود بھیجے آپ رحمان لوگو. صورت جہانوں سونی. تکبیر تکبیر. شان مصطفیٰ, عظمت مصطفیٰ, رفعت مصطفیٰ, جمال مصطفیٰ. ادارہ نور نبوت پاکستان, حضرت حقین حدیث حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب. صورت جہانوں سونی, سیرت قرآن لوگو. فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو. رات معراج والی سلیمان جے بختاں والے. رات معراج والی سلیمان جے بختاں والے. صفاں وچ کھڑائے اللہ مصراں دے تختاں والے. صفاں وچ کھڑائے اللہ مصراں دے تختاں والے. تے کلے نو مصلا دے کے
میرے آقا نو مصلا دے کے بنایا امام لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو جابر دی ہانڈی وچوں مجمع رجاون والا جابر دی ہانڈی وچوں مجمع رجاون والا حشر دیاڑے سونا امت بخشاون والا حشر دیاڑے سونا امت بخشاون والا کوثر تے بہ کے آقا کوثر تے بہ کے آقا ونڈن گے جام لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ اللہ تعالیٰ نے میرے پیغمبر دا مزاج ساڑھے واسطے نمونہ بنایا ہے کیسا مزاج سی نبی پاک دا میں آغاز اندر دسے ہے حضور معتدل مزاج سن میانہ مزاج درمیانہ رویہ نبی پاک علیہ السلام دا نمبر 2 میرے پیغمبر خوش مزاج سن اللہ دے نبی خوش طبیعی کریا کردے سن میرے پیغمبر مسکرایا بھی کردے سن اے میرے پیغمبر دا مزاج گرامی ہے فیصلہ بادیو ساڑھے کئی بندیاں دی انج دی کفیت ہر وقت انہاں دے چہرے تے غصہ ہی نظر آندا ہے ہر ویلے انہاں دیاں اکھاں متھے تے نظر آندیاں نے کوئی خوش طبعی نہیں کوئی چہرے تے رونق نہیں کوئی مسکراہٹ نہیں کوئی مزہ نہیں اللہ اکبر نہیں ایسا بھی کردار نہیں ہونا چاہیے چہرے تے رونق بھی ہونی چاہیے اللہ اکبر ایمانداری دی گل ہے جویں رفع دین کرنا نبی پاک دی سنت ہے جویں آمین کہنا نبی پاک دی سنت ہے داڑھی رکھنا نبی پاک دی سنت ہے شلوار ٹخنیاں تو اوپر رکھنا میرے پیغمبر دی سنت ہے اسی طرح مسکرانا بھی نبی پاک دی سنت ہے تبسم کرنا بھی نبی پاک دی سنت ہے اللہ دے نبی کہہ کے لا کے نہیں سی اسیا کر دے اللہ دے نبی مذاق کریا کر دے سن مسکرایا کر دے سن تبسم فرمایا کر دے سن مگر مذاق وچ نبی پاک جھوٹ نہیں سی بولیا کر دے غلط بیانی نہیں سی کریا کر دے تبسم کرنا مسکرانا نبی پاک علیہ السلام دی سنت ہے سیدنا حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں نبی پاک علیہ السلام نال جدوں بھی ملاقات کرنا واسطے آیا تے جدوں بھی میں آقا کریم دے چہرے نو تکیا ہے میں نبی پاک نو مسکراندے ہی ویکھیا ہے اللہ دے نبی دے چہرے تے ساڈے بندے کئی ایڈے سخت مزاج ہوندے نا بیٹھا نا مجمع تے بندیاں کہنا اینو نہ ہی چھیڑیا جے پتہ نہیں پھاٹی پینا اینے ایڈا غصے نال بھریا بیٹھا ہے تے اکھاں متھے تے نے تے جناب گل ہی نہیں کسے نال چاج نال کردا بھین بھرا نہیں بول دے ماں باپ نہیں بول دے بیگم بھی سوچدی رہندی ہے بھی اینو کئی کچھ گل کہتی تے گالی نہ پے جاوے کتے ایداں دا مزاج اے مزاج نبی پاک علیہ السلام دا مزاج نہیں اے تلخی اور غصہ پن اے اللہ دے رسول دا مزاج نہیں ہے نبی پاک مذاق کریا کر ساڈے بندے کئی گھر آ جان نا تے بچے پیٹی تھلے ہوندے نے تے بڈھی پردے پیچھے ہوندی کی ہویا کہ حاجی آ گیا حاجی آیا کہ پتہ نہیں زلزلہ آیا ہے بھی ایک آدھا حاجی ہے بھئی ایک آدھا انسان ہے جدے چہرے تے رونق ہی کوئی نہیں بھی گھر والے دے بچے بھی یہ تو کمبی جاندے نے ویکھ کے اے کوئی مزاج اچھا نہیں نبی پاک علیہ السلام دا مزاج گرامی بڑا خوبصورت مزاج میرے پیغمبر دا حضور خوش طبی کریا کر دے مگر مزاج دے اندر اللہ دے نبی جھوٹ نہیں سی بول دے نبی پاک علیہ السلام غلط بیانی نہیں سی کر دے ایسا مذاق نہیں سی کر دے جدی اندر اگلے بندے دی ذات یاد تے گل آ جاوے جویں اسی ایک دوجے دیاں ماواں بھیناں نوں گالاں کڈ کے مذاق کرنے آ معاذ اللہ انج دا نبی پاک مذاق نہیں سی کر دے کیویں دا مذاق کریا کر دے سن توجہ کریا جے غور کریا جے ایک بوڑھی عورت سر دے وال سفید ہو چکے نے نبی پاک علیہ السلام دے کول آئی کہندی اللہ دے نبی میں بوڑھی ہو گئی ہاں تے میں جنت جانا چاہنی ہاں دعا کرو اللہ مینوں جنت عطا کر دے تے میرے نبی دا مدح حضور دی خوش طبی نبی پاک فرماتے نے بی بی بڈھے بندیاں تے جنت چ جانا ہی کوئی نہیں بڈھے بندے تے جنت چ نہیں جانے تے بی بی پریشان ہو گئی بھی ساڈا کی قصور ہے ہن سانوں ہدایت لبھی اس ویلے تے اسی جنت چ نہیں جانا اور رون لگ پئی
تے نبی پاک فرماندے نے بی بی نہیں پریشان نہیں ہونا، میں مذاق کیتا ہے تواڈے نال، مذاق کیتا ہے، بڈھے بندے جنت نہیں جانا، یہ مطلب یہ نہیں کہ تسی جنت چ نہیں جانا، یہ مطلب ہے کہ بڈھیاں نو بھی اللہ نے جوان کر کے جنت کلانا ہے۔ سبحان اللہ، نبی پاک دا مزہ سچ بولیا، جھوٹ نہیں بولیا، مذاق کیتا ہے۔ اللہ اکبر، تبسم فرمائی، نبی پاک دے کے یار آیا، کہنے لگا اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام کو آیا، اندہ سونے میں ایک سواری دی ضرورت ہے، ایک اونٹ چاہیے سواری واسطے سفر کرنا ہے۔ تے آقا فرماندے نے اسی تینوں اونٹ نہیں بلکہ تینوں اونٹنی دا بچہ دیاں گے، اونٹنی دا بچہ۔ وہ کہنے لگا تعجب نال اللہ دے نبی بچے دا میں کی کرنا ہے، میں تے سفر کرنا ہے۔ تے اللہ دے نبی مسکرائے، فرمایا اللہ دے بندے جیڑا بھی تینوں اونٹ دیاں گے وہ کسی اونٹنی دا بچہ ضرور ہوئے گا، جیڑا تینوں اونٹ دیاں گے کسی نہ کسی اونٹنی دا بچہ تے ضرور ہوئے گا، لہذا میرے پیغمبر مزاح کریا کر دے، حضور تبسم فرمایا کر دے، تسی بھی اپنی زندگی دے اندر مزاح کریا کرو مگر جھوٹ نہ بولیا کرو، چہریاں تے رونقاں بھی لے آیا کرو، گھر والیاں نال خوش طبعی بھی کریا کر، بیوی بچیاں نال محبت دے بول بھی بولیا کر۔ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے نبی میں نال اتنی محبت کریا کر دے، ایڈا پیار کریا کر دے کہ میں ایک دن پوچھ لیا سنیو اے جڑا تہاڈا میرا محبت دا رشتہ پیار دا رشتہ اس رشتے نو کی نام دیندے جے؟ تے آقا علیہ السلام فرماتے نے عائشہ تیرا میرا پیار انج جویں کسے رسی نو گھٹ کے گرا لا دیتی جائے۔ اے کدی تم ہی بیوی نال پیار دے بول بولیا کر، کدی محبت ساڈا ماحول ہی انج دا ہے بھی کوئی بندہ ہس کے بڈھی نال بول نہ پوے تے اسی اونوں تمغا ہی ایڈا وڈا دینے ہاں، پھر بھی کوئی نا ہی نہیں لیندا دوبارہ۔ عجیب معاشرہ ہے۔ وہ پروفیسر عبدالرزاق ساجد صاحب کہنے لگے میں چھوٹا سی نا تے امی نال کام کرانا تے انہوں نے کہنا لے ساڈے پتر ورگا پتر ہی کوئی نہیں، بھیناں نال کام کرانا ساڈے بھرا ورگا بھرا ہی نہیں، کہندے جوان ہویا شادی ہو گئی۔ تے ایک دن میں گھر بیٹھا سی تے بیگم میری گنڈے کٹ رہی سی، امی جی بھی بیٹھیاں سن، بھیناں بھی قریب سن، کہندے میں گنڈے کٹ رہی تو گنڈیاں دا پانی جا پیا نا اکھاں نو تے انہی اکھاں چ پانی آ گیا تے مینوں آندے رحم آ گیا بیگم جو ہے، میں بھی ایک چھری پھڑی تے میں چلو مدد کریے، میں بھی کٹن لگ گیا تے امی کہندی ہاں تے میں کی ہویا کمب گئی ہر شے خیر ہوے تے بھیناں دور کھلوتیاں کہندیاں واہ پروفیسرا ہونے ہی اے ہونے ہی، میں کی ہویا کی ہونے ہی اے تھلے ہی لگ گیا اے مرید ہی ہو گیا، اللہ چنگا تمغہ دیتا جی۔ امی نال کام کراواں میرے ارگا پتر ہی کوئی نہیں، بھیناں دے کام آواں میرے ارگا بھرا ہی کوئی نہیں، تے جے بڈھی دے آکھے لگ جاں تے پھر آخے مرید ہو گیا۔ واہ بھائی واہ، ایک آدھا مرید او بھائیو جڑا اپنی بیوی نال اس نے سلوک کرے، محبت دے بول بولے ہوندا، ہاتھ بٹائے، اے رن مرید نہیں جی ہوندا، اے خاندانی بندہ ہوندا جی۔ بیویاں نال اس نے سلوک کرنا نبی پاک دی سنت مبارکہ ہے۔ رن مریدوں نو کیا کر جڑا بیوی پیچھے لگ کے ماپیاں نو تکے دے دے وے، رن مریدوں نو کیا کر جڑا بیوی پیچھے لگ کے نمازاں پڑھنا چھڑ جائے، رن مریدوں نو کیا کر جڑا بیوی پیچھے لگ کے جا کے قبراں تے سجدے کرن لگ جائے۔ اے رن مرید نہیں جڑا بیوی نال چنگے بول بولدا ہے، پیار دے بول بولدا ہے، نبی پاک بول دے۔ امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں اللہ دے نبی جی اے جڑی محبت تواڈی میری اینو کی نام دیندے ہو؟ فرمایا جویں ایک رسی نو گھٹ کے گرا لا دیتی جائے ایسا پیار ہے تیرا میرا، جویں اس رسی دی گرا نو کھولنا اوکھا ہوئے گا انج تیرے میرے پیار نو ختم کرنا اوکھا ہوئے گا۔ تے ماں جی فرماندیاں بعض دفعہ میرے کولوں کوئی خطا ہونی نا تے اللہ دے نبی نے خفا ہو جانا تے میں پھر محبت تے چا کہنا سناؤ سونیو گنڈ دا کی حال ہے، او جڑی محبت علی گنڈ کی حال ہے۔ تے جنہ بھی نبی پاک نو غصہ ہوندا سی فوراً اتر جانا تے نبی پاک نے مسکرا پینا تے آقا نے فرمانا عائشہ گنڈ اپنی جگہ تے یہ گنڈ نو کوئی فرق نہیں پیا، میرے پیغمبر خوش طبی کریا کر دے، مزاق کریا کر دے۔ وہ سونیو اپنے گھر والے نال اچھے بن جو، اسی باہر لوکاں نال بڑے چنگے ہونے ہاں، بوتلاں چل رہی ہیں، شوارمے چل رہے، برگر چل رہے، کڑھائیاں چل رہے، گھر آ گیا تے کلا ہی شیر ہے، نہ بیگم نال چنگی چج نال بولدا ہے، نہ بچیاں نال اچھے انداز نال بولدا ہے۔ آقا فرماندے نے تواڈے
تواڈے وچوں اچھا بندہ ہوئے جڑا اخلاق دا اچھا ہوئے تے اخلاق دا اچھا ہوئے جڑا اپنے گھر والیاں نال اچھا ہوئے لہذا گل پلے بن کے لے جو میرے پیغمبر دا مزاج گرامی اپنے بیگانیاں دے نال محبت والا مزاج ہے میرے پیغمبر دا مزاج اللہ اکبر خوش طبی کرنے والا مزاج ہے اللہ اکبر مگر خوش طبی اندر حضور نے کدی جھوٹ نہیں بولیا توجہ کریا جے غور کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مزاج وہ سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو عظمت مصطفیٰ شان مصطفیٰ کمال مصطفیٰ جمال مصطفیٰ مزاج مصطفیٰ مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو دشمنان نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو کملی والے دا کردار ویکھو سونی اکھیاں تو وارے ستارے چن انگلی دے من دا اشارے چن انگلی دے من دا اشارے مسکراوے تے چانن کھلارے مسکراوے تے چانن کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو مسکراوے تے چانن کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میرے پیغمبر دا مزاج گرامی حضور معتدل مزاج نبی پاک خوش مزاج نمبر 3 میرے پیغمبر سادہ مزاج سن سادہ مزاج ساڈا مزاج کیے ساڈے کول گڈی آ جائے کوٹھی آ جائے بینک بیلنس لب جائے تھوڑی جی چودر چمک جائے اسی بندے نو بندہ ہی نہیں سمجھدے اوقات ہی بھول جانے ہاں تکبر اندر آ جانے ہاں غرور اندر آ جانے ہاں پھر جناب بندیاں نو پیراں تھلے لتاڑن لگ جانے ہاں میری شان بڑی اونچی میرا مقام بڑا اللہ اللہ اکبر سونیا میرے پیغمبر تو ود کے اللہ نے اپنی ہر مخلوق دے اندر کسے نو ایڈا شان نہیں عطا کیتا جنہ مرتبہ اللہ میرے کریم آقا نو عطا کیتا ہے مگر اللہ دی قسم فیصلہ بادیو اتنی عاجزی میرے پیغمبر دی طبیعت اندر اتنا اخلاص نبی پاک دی طبیعت اندر اللہ اکبر اینی سادگی نبی پاک دی طبیعت اندر اللہ نے کڈا شان عطا کیتا ہے مگر نبی پاک اندر کوئی نخرہ نہیں کوئی تکبر نہیں کوئی غرور نہیں کوئی گھمنڈ نہیں سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ بیان کر دینے میں ایک دن نبی پاک علیہ السلام نال ملاقات واسطے گیا پتہ لگیا اللہ دے نبی اوپر والے چبارے تے آرام کر دے پہنے تے میں اتے چلا گیا انج میں دروازہ کھولے آئے تے اللہ دے نبی آرام کر دے پہنے لیٹے ہوئے نے انج نبی پاک نے اپنا جبہ مبارک اتارے ہیں تے تہ بند بنے ہیں تے اللہ دے نبی آرام کر دے پہنے میرے پیغمبر دے نیچے گبدے نہیں مولٹی فوم نہیں فیصلہ با دیا اللہ دے نبی دی کمر دے نیچے کھجور دی چھال بچھری ہوئی ہے تے وہ کھجور دے پتے لگ لگ کے نبی پاک علیہ السلام دی کمر تے نشان بنے پہنے اللہ اکبر ورم بنے پہنے اللہ دے نبی ایڈی سادگی والی زندگی گزاری اللہ میرے پیغمبر علیہ السلام دا شان ایڈائے اللہ اکبر آقا فرماندے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دیندا مگر حضور نو انہاں چیزاں نال کوئی پیار نہیں ساڈے تے مقابلے چل دے پہنے اینے کروڑ دی کوٹھی بنائی میں 2 کروڑ دی بناواں گا اینے کروڑ دی گڈی لئی میں 2.5 کروڑ دی لواں گا اینے جناب لاکھ روپے دی گھڑی پائی میں 5 لاکھ دی پاواں گا اے دے کول لاکھ روپے دا موبائل ہے میں 7 لاکھ دا لواں گا ساڈے اندر مقابلے چل دے نے تے سانو تھوڑے جے جناب مال لب جائے دولت ہتھیں آ جائے اسی سکے بھراواں نو تکے مارن لگ پینے ہاں تے رشتہ داراں تو خفا ہو جانے ہاں بندے نو بندہ نہیں سمجھدے میرے پیغمبر دے اندر ایڈی سادگی ہے کھجور دی چھال تے اللہ دے نبی لیٹے ہوئے نے آرام کرتے پینے اللہ اکبر ساڈے اندر نخرے بڑے آ گئے ساڈے سامنے لوگ کھانا رکھ دیون کوئی چیز رکھ دیون اسی جناب نخرے کرن لگ جانے ہاں ہر گل وچ نخرا ہر گل وچ تکبر
تکبر غرور تے نبی پاک دا مزاج گرامی اللہ دے نبی دے مزاج وچ کوئی نخرا نہیں کوئی تلخی نہیں کوئی نبی پاک علیہ السلام اندر گھمنڈ نہیں ماں جی امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماتیاں نے گلاں قیمتی نے تے پلے بنن والیاں سونیا ماں جی امی عائشہ فرماتیاں نے اللہ دے نبی دے سامنے کھانا رکھیا جاندا تے جویں دا وی ہوندا اللہ دے نبی کھانے چ کدی نقص نہیں نکالیا میرے پیغمبر کھانے چ کدی عیب نہیں نکالیا تے ساڈا مزاج کی ہے صبح دی لگی بیوی کھانا پکان اندر تے تھک گئی اک گئی کھانا پکا پکا کے ساڈے سامنے 3-4 ڈشاں رکھ دتیاں نے تے انہیں پوچھ لیا بیچاری نے سناؤ کیسا پکیا ہے تے نمک مرچ دے وعدے کاٹے تے کہندا تینوں ساری زندگی چج آیا پکان دا تیری نسل ہی انج دی ہے تیرا خاندان ہی انج دا ہے تیری ماں نے تینوں تربیت دتی کوئی نہیں اے ساڈا مزاج سارا دن محنت کرتی رہی میں خاوند نوں روٹی پکا کے دینی ہے تے جدوں تو ایڈے تلخی والے جملے بولے تو ایڈے ایڈے وڈے جملے خاندان پون کے رکھ دیتا او دا دوبارہ انہیں کی کرنی ہے تیرے واسطے محنتاں تے نبی پاک علیہ السلام نے فرمایا تہاڈی بیوی دا تواڈے تے حق ہے کہ غصے چاہ کے اپنی بیوی دے نسب نوں تانا نہیں مارنا اسی جدوں بولنے ہیں تو ہے ہی فلانے خاندان دی تو ہے ہی فلانی نسل دی یہی نسب نو تانا ہے یاد رکھیو فقیر دا جملہ فیصلہ بادیو عورت حسن دی ملکہ ہوئے اپنے خاوند نال چوپڑی چ رہ لیندی عورت وقت دے بادشاہ دی بیٹی ہوئے اپنے خاوند دی محبت وچ مرچاں نال بھی روٹی کھانا گوارا کر لیندی جے مگر دنیا دی کوئی عورت اپنے ماں باپ اپنے بہن بھائیاں دی توہین کدی برداشت نہیں کردی جتھے تو اندا خاندان پڑے گا اتھے دراڑ پہ جائے گا گل طلاق تک پہنچے گی نہیں میرے مسلمان بھائی انج نہیں مزاج اچھا بنا جویں دا لب جائے قبول کریا کر نقص نہ نکالیا کر پسند آئے تے کھا لیا کر نہ پسند آئے تے چیک کر لیا کر گلاں نہیں سنانیاں نبی پاک نے کدی عیب نہیں نکالیا سادہ مزاج نبی پاک علیہ السلام دا حضور اپنی جتی نو آپ ہی گانڈا لا لیندے سن نبی پاک علیہ السلام اپنے کپڑے خود بھی دھو لیا کرتے سن مزاج چیٹی سادگی نبی پاک علیہ السلام دے مزاج اندر توجہ کرے آجے غور کرے آجے آقا علیہ السلام دا مزاج گرامی بیان پیا کرنا وا حضرات محترم نبی پاک علیہ السلام صحابہ تے اندر آندے تے صحابہ اٹھ کے نبی پاک دا استقبال کر دے ہاتھ بن کے نبی پاک دے سامنے کھڑے ہوندے تے اللہ دے نبی نے منع فرمایا اللہ اکبر ایتھے ہر بندے نوں پروٹوکول چاہیدا ہے مولوی رس وی پیندے نے میرے نام دے نال 10 القاب کیوں نہیں لکھے گئے مینوں آن تے پھل پتیاں دی بارش کیوں نہیں کیتی گئی نعرے کیوں نہیں لائے گئے اللہ اکبر تے نبی پاک دا مزاج کیے صحابہ کھڑے ہوئے فرمایا صحابہ آج دے بعد میرے آن تے کھڑے نہیں جے ہونا ایک قیام دی حالت ہے تے کلے اللہ واسطے وے جنہوں میں آواں سلام دا جواب دیو اور بیٹھے رہو میرے انتظار اندر میں آ جاواں گا بیٹھ جاواں گا گلاں کراں گے تے اللہ دے نبی آیا کر دے انجی صحابہ دے درمیان بیٹھ جایا کر دے اور صحابہ نال گلاں کرن لگ جایا کر دے باہروں جڑے وفد آندے باہروں جڑے لوگ دوسرے ملکاں چوں آندے او ذہن بنا کے آندے اللہ دے نبی دا شان بڑا اونچا ہے دو جہاناں دا سردار ہے اتنا بڑا تخت لگیا ہوئے گا ایڈا بڑا منبر رکھیا ہوئے گا او دے اوتے اللہ دے نبی بیٹھے ہون گے آپ دے جناب دربار دے اندر انہیں نوکر چاکر تے پہرے دار ہون گے آپ دے جناب سر تے ایڈا بڑا تاج ہوئے گا سونے دا مگر جدوں انہاں نے سوچا بنا کے آنا نا مسجد نبی اندر تے اللہ دے نبی مسجد نبی دے کچے سین تے صحابہ دے درمیان بیٹھے ہونے مسکرا کے گلاں کردے پے ہونے تے انہاں نے آ کے ویکھ کے بے ساختہ کہنا سونیا دنیا دے بادشاہ تاج پا کے بادشاہ لگ دے نے مگر سونیا تو بے تاج بادشاہیں تینوں تاجاں دی لوڑی کوئی نہیں تینوں انہاں تختاں دی لوڑی کوئی نہیں اللہ اکبر شان نائے اللہ فرماتے نے ورفعنا لاکا ذکرک میرے پیغمبر دا ذکر اللہ نے بلند کیتا ہے تیٹا بلند کیتا ہے فرمایا سونیا او تھاں ہی نہیں ہوئے گا جتھے تیرا نام نہیں ہوئے گا ایڈا شان پر تکبر غرور ریاکاری میرے پیغمبر چ کوئی نہیں سادگی نبی پاک دی طبیعت تے سادگی دا یہ مطلب نہیں کہ بندہ پھٹے کپڑے پان لگ پے سادگی دا یہ بھی مطلب نہیں بھی بندہ ٹوٹی جُتی پا لے جنہ کلہ نے تانوں نوازیا وہ تواڈے تے نظر آئے سادگی دا مطلب ہے بھی حضور تکبر غرور نہیں سی ریاکاری نہیں سی اللہ دے نبی بندیاں نو بندہ سمجھ دے سن کچل کے نہیں سی گزر دے
نبی پاک محبت ونڈیا کرتے سن. اے ساڈے کئی بندے نا اللہ تعالیٰ نے انہوں دو دو مربے زمین بھی دیتی ہے, اللہ نے دکاناں بھی دیتیاں نے, کپڑے پھر بھی میلے ہی پانے, جتی پھر بھی ٹوٹی پانی, روٹی پھر بھی مرچاں نال ہی کھانی ہے. پیسے بچاؤ. اللہ دی جمع معلوم وعدہ دا جوڑی جانے نے, جمع کیتی جانے نے. نہیں اے سادگی نہیں, بلکہ اللہ جنہ نوازے نظر آوے. میرے پیغمبر سادگی اس بات دی آپ تکبر غرور نہیں سی, حالہ ایڈا اچا شان اللہ تعالیٰ نے عطا کیتا ہے. ہو عرب یا عجم ہر جگہ پر گونجتا ہے ترانہ نبی کا. ہو عرب یا عجم ہر جگہ پر گونجتا ہے ترانہ نبی کا. ہو عرب یا عجم ہر جگہ پر گونجتا ہے ترانہ نبی کا, گونجتا ہے ترانہ نبی کا. کل بھی تھا ہر سو چرچا نبی کا, آج بھی ہے چرچا نبی کا. کل بھی تھا ہر سو چرچا نبی کا, آج بھی ہے چرچا نبی کا. اے شان تے سادگی کنی ہے. جوں کی روٹی کے تھے چند ٹکڑے اور ٹوٹی چٹائی پہ بیٹھے. جوں کی روٹی کے تھے چند ٹکڑے اور ٹوٹی چٹائی پہ بیٹھے, اور ٹوٹی چٹائی پہ بیٹھے. ایسی مسنت تھی میرے نبی کی اور ایسا تھا کھانا نبی کا. ایسی مسنت تھی میرے نبی کی اور ایسا تھا کھانا نبی کا. حسن کنہ اللہ نے عطا کیتا. ساڈا تے رنگ چٹا ہوئے تے کالے نو بندہ ہی نہیں سمجھدے. حسن تھوڑا جا لب جائے تے آندا اللہ میری ریس کنے کرنی. نبی پاک نو اللہ کنا حسن دیتا ہے. پوچھنا ہے تو پھولوں سے پوچھو, ان کے حسن و ادا کی نزاکت. پوچھنا ہے تو پھولوں سے پوچھو, ان کے حسن و ادا کی نزاکت. ان کے حسن و ادا کی نزاکت. پوچھنا ہے تو کلیوں سے پوچھو, کیسا تھا مسکرانا نبی کا. پوچھنا ہے اللہ مرزا صاحب نو صحت والی زندگی عطا فرمائے. کل بھی تھا ہر سو چرچا نبی کا, آج بھی ہے چرچا نبی کا. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. گلاں ڈھیر ساریاں نے مگر آپ آخری بات کر کے گل نو ختم کریے, کنارے لائیے. نبی پاک دا مزاج گرامی, حضور معتدل مزاج, حضور خوش مزاج. نبی پاک علیہ الصلوۃ والسلام سادہ مزاج تے اللہ دے نبی تحمل مزاج, بردباری والے, تحمل اختیار کریا کر دے. ساڈے طرح ایویں نکی جی گل تے بہتا ہائپر نہیں سی ہو جاندے, گال نہیں سی پین لگ جاندے, بندیاں نو جناب مندہ نہیں سی بولن لگ جاندے. تحمل دے نال گل نو سنیا کر دے, تحمل دے نال مسئلے دا حل کڈیا کر دے. ساڈے اندر سب تو بڑی خرابی ساڈا غصہ ہے, ساڈا ہائپر ہو جانا ہے. ساڈیاں سختیاں بندے ساڈے تو دور کر چھڈے, ساڈے رشتہ دار ساڈے کول کھولے, غصے اندر آ کے بڑے غلط فیصلے کر جانے ہاں. میرے بھائیوں غصہ نہ کریا کرو. نبی پاک علیہ السلام دا صحابی نبی پاک کول آیا, اللہ دے نبی جی مینوں کوئی نصیحت فرماؤ. تے آقا فرماندے نے لا تغضب,
غصہ نہ کریا کر۔ اللہ دے نبی کوئی اور نصیحت فرمایا غصہ نہ کریا کر۔ اللہ دے نبی کوئی اور نصیحت فرمایا غصہ نہ کریا کر۔ یعنی میرے پیغمبر ایڈا جناب سختی دے نال حکم دیتا ہے غصہ نہیں کرنا، کیونکہ اس سے اندر بندہ ہمیشہ غلط کام کر جاندا ہے، غلط رویہ اختیار کر جاندا ہے، مزاج بدل جاندا ہے غصے اندر۔ پھر آندا ہے بعد وچ او جی مینوں بندے فون کردے نے مولوی صاحب غصے چاہ کے بڈھی نو طلاق دے دیتی تے ہو گئی، تے ہاسے چ کون دیندا طلاق؟ وہ مذاق وچ بھی طلاق دیندا، غصے چ ہی دیندے نے سارے۔ تے بھائی ہو گئی طلاق، پھر غصے چاہ کے طلاقاں دے لین گے تے پھر وہابی مولویاں لے آ جان گے۔ مسئلے دا حل کڈو بھائی، اسے تے کنٹرول کریا کر۔ حویلی لکھا دا ایک بندہ جیل وچ ہوندا، انٹرویو ایک بندے نے کیتا جیل وچ کیوں آئے ہو؟ چٹی داڑھی ہو گئی، کی مسئلہ بنیا سی؟ آندا غصہ۔ کیویں آیا؟ آندا میری بیٹی مینوں آ کہن لگی ابا جی میرے خاوند مینوں تھپڑ ماریا۔ بھائی میری بیٹی نوں بندوق کڈی تے 5 گولیاں ماریاں دماد دے سینے چ۔ دماد فوت ہو گیا، بیٹی بیوہ ہو گئی، او دے بچے یتیم ہو گئے، آپ تے کیس ہو گیا، جیلے عمر قید پیا کٹدا ہے۔ آندا بعد پتہ لگا قصور ہی میری بیٹی دا سی۔ اسے چاہ کے فیصلہ یکدم وہ ماریا، سوچیا سمجھیا ہی نہیں۔ نبی پاک تحمل مزاج سن، سوچ سمجھ کے بردباری دے نال فیصلہ کریا کرتے سن۔ اللہ اکبر۔ جناب ابو داؤد شریف دی روایت گل مکدی مکائیے، حضور آقا علیہ السلام تشریف فرما صاحب اندر ایک جوان آیا، کہندا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی سونے محبوبہ میں نواں کلمہ پڑھے آئے تے میں پہلی زندگی عیش و آرام اندر گزاری، من مرضیاں اندر گزاری، سونے ہن جدوں دا کلمہ پڑھ لیا ہے میرے تے پابندیاں بڑیاں لگ گئیاں نے۔ اللہ دے نبی باقی گلاں ٹھیک نے، ایک گل دی مینوں اجازت دے چھڈو، کی کہنا چاہنا ہے؟ بولیا نبی پاک دی مجلس اندر، کہن لگا اللہ دے نبی میں زنا کرنا چاہنا، مینوں زنا دی اجازت دے دیو۔ کڈا وڈا جملہ ہے اور کڈا خطرناک جملہ ہے۔ اللہ اکبر۔ صحابہ دی مجلس اندر، حضور دی محفل اندر سانو کوئی انج دا بندہ گل کرے اسی کہنا چل بھج جا، دوبارہ مینوں شکل نہ وکھاویں، انج دی گل کرنی ہے تے ساڈے کول آن دی لوڑ ہی کوئی نہیں، اسی بندے پجا دینے ہاں۔ اللہ دے نبی بندہ نہیں پجایا، حضور نے ان دی تحمل نال گل سنی ہے، محبت نال گل سنی ہے، پیار نال گل سنی۔ او ساڈا جناب بیٹا آیا، انہیں کہا ابا جی جتھے تسی میرا نکاح کرن لگے ہو میں اوتھے نہیں جے کرنا۔ اے میرے خاندان دی پرمپرا دے خلاف بولے ہیں، جرت نہیں کسی دی ساڈے خلاف بول جائے تے میری پاک دا تینوں خیال نہیں۔ خبردار۔ دوبارہ گل کیتی تو ایڈا ہیپر ہو گیا بابا، تے ایڈے غصے چاہ کے اگے بلڈ پریشر دا مریض ہیپر، نکل جا میرے گھروں۔ نتیجہ کی نکلیا؟ بھی وہ کلا نہیں نکلیا۔ نتیجہ کی نکلیا؟ کلا نہیں نکلیا تے یا پھر گولیاں کھا کے پیا ہے، پھر روئی جاندہ ہائے ہائے میں مان لیندا تے پہلے تحمل نال گل سننی سی۔ بیٹی کہہ بیٹھی بھی بزرگوں میں اتنے نہیں نکاح کرنا چاہتی جتنے تسی میرا کرن لگے ہو۔ خبردار دوبارہ بولی تا، تینوں پتہ نہیں ساڈے خاندان دیاں بیٹیاں دا؟ خبردار تو ہوندی کون ہے گل کرن والی؟ میں جتھے تینوں سٹ دیاں تینوں اوتھے جانا پینا ہے۔ تے پھر انہیں گولیاں ہی کھانیاں نے، پھر انہیں خودکشی کرنی ہے۔ یاد رکھو میرے محترم بھائیو، اے تواڈے بیٹے دا تواڈی بیٹی دا حق ہے کہ انہاں کول پوچھیا جائے جتھے تسی نکاح کرنا چاہندے ہو اوتھے وہ کرنا بھی چاہندے نے کہ نہیں کرنا چاہندے۔ میرے پیغمبر اپنی بیٹی نو پہلے پوچھیا جا کے، اسی بلا وجہ سختیاں کیتیاں نے اولاداں تے تدے ساڈیاں اولاداں بگڑ گئیاں اور نافرمان ہو گئیں، ساڈیاں سختیاں نے وگاڑیا انہاں نو۔ تحمل پیدا کر اپنے چ۔ اچھا تو باپ ہے، اچھا سوچیں گا، انہوں پیار نال بیٹا بیٹھ جا میری گل سن، میں تیرا باپ ہاں، تیرا برا نہیں سوچاں گا، میری گل سن لے طریقے نال، میں تیرا پہلا جویں تو کہیں گا بیٹا انج کرنا، طریقے نال گل سمجھاؤ، انشاءاللہ انہوں سمجھ آ جائے گی۔ تے ہیپر ہو جاؤ گے، گال پہ جاؤ گے تو پھر معاملہ خراب ہو جائے گا، بگڑ جائے گا، پھر نتیجہ بڑا غلط نکلے گا ہوتا۔ کئی بندے یہ حق ہے تواڈی اولاد دا یار، کیوں تسی اپنی پگاں دی بھیڑ چڑھاندے ہو؟ مینوں ایک بندے نے فون کیتا جی ساڈی بھابی بیوہ ہو گئی ہے تے 40-45 سال ہوندی عمر تے ہوندی میں اگے بیاہ کرنا ہے، بھلا ہن قاری صاحب کو گل کرن والی ہے تے میں کہا کیوں نہیں کرن والی بھائی، وہ کہندی ہے تے کرو دا نکاح۔ نہیں بھی ساڈا خاندان ساڈی عزت دا مسئلہ ہے، وڈے تسی عزت والے، ایتھے تانوں عزت یاد ہے؟ او بھائی تیری عزت دی خیر خواہ ہے تیری بھابی، جی وہ بری عورت ہوندی تے کسے دے نال نجائز تعلق بنا لیندی پھر تیری عزت کتھے جاندی؟ وہ تے تیری عزت تے چادر دینا چاہندی ہے، وہ تے چاہندی کہ میں حلال طریقے دے نال کسے دے گھر دی کسے دی عزت بن کے بیٹھ جاواں، میں برائی نہ کراں، تے پابندیاں لا دیندے ہو، خانداناں دی بھیڑ چڑھایا جا رہا ہے، پگاں دی بھیڑ چڑھایا جا رہا ہے۔
بے جا سختیاں کرنا اور خلاف سنت عمل کردیاں جانا تلخیاں اندر آ کے یہ اچھی بات نہیں. نبی پاک دا رویہ طریقہ کیے حضور تحمل مزاج. جوان کہندا سنیو زنا دی اجازت دیو. صحابہ کہندے نے کی پیا کرنا ہے؟ اللہ دے نبی نو ایک گل چنگی نہیں لگدی، حضور دے سامنے گل پیا کرنا ہے. آقا فرماندے صحابہ بیٹھ جاؤ نا مینوں گل کر لین دیو. ایں دے نال اونوں قریب کر لیا تے محبوب فرماندے نے کی کرنا چاہنا ہے؟ ہن پوری تقریر دا نچوڑ میں 5 منٹاں تیرے سامنے رکھنا ہے. خدا را نوجوانوں میری گفتگو نوں ضائع نہ کریا جے. این جوان نوں قریب کر لیا. فرمایا کی کرنا چاہنا ہے؟ اللہ دے نبی میں زنا کرنا چاہنا. فرمایا میرے ایک سوال دا جواب دے اگے تیریاں مرضیاں. اے سوال جڑا نبی پاک نے اس جوان نوں کیتا میں اپنی اس مجلس وچ بیٹھے ہر جوان دے سامنے رکھنا ہے، ہر بزرگ دے سامنے رکھنا ہے. آقا فرماندے نے جوان گل سن، اے جڑا برائی دا ارادہ بنایا ہی کیا تو اپنی ماں دے بارے بنا سکنا ہے؟ اپنی بہنا اپنی بیٹی دے بارے خالہ دے بارے پھوپھو دے بارے بنا سکنا ہے؟ نہیں اللہ دے نبی جی میں گنہگار ضرور ہاں پر ایڈا گریا بندہ نہیں. ماں بہن بیٹی دے بارے انج دیاں سوچاں میں نہ نبی پاک انج بھی سمجھایا ہوئے گا. جوان گل سننا، جڑا ارادہ تو کسے دی بیٹی بارے بنایا ہے اے ارادہ اگر کوئی بندہ تیری بیٹی دے بارے تیری بہناں دے بارے تیری خالہ پھوپھو ماں دے بارے بنائے اللہ دے نبی میں تے مار چھڈاں گا، بندے نوں قتل کر دیاں گا. کون ہے میری عزت تے ہاتھ پان والا؟ نوجوان کدی تم ہی سوچیا کر اج چوک وچ کھڑونا ہے لوکاں دیاں بیٹیاں دے انتظار اندر. اج ادھی رات نوں موبائلاں تے لوکاں دیاں بیٹیاں نال بے حیائی دی گفتگو کرنا ہے. یاد رکھی دنیا مکافات عمل ہے. اج تو کسے دی عزت دا دشمن بنے ہے، کل ہو سکدا ہے دنیا تیری عزت دی دشمن بن جاوے. اپنی عزتاں نوں آپ نہ روڑ، غیرت والا بن جا. والا حافظین فروجہم والا حافظات. مومن مرد حیا والا ہوندا ہے، مومنہ عورت بھی حیا والی ہوندی ہے. میری بہنا اگر میری گل نوں سندی پئیں اپنے ماں باپ دی عزت نوں نہ روڑیا کر. جاننی ہے بہنا جس باپ دی بیٹی عزت نیلام کر دے وے او یاراں چ بہن جوگا ہی نہیں رہندا. جس بھرا دی بہن غیرت تے ڈاکا مروا دے وے او بھرا جناب بازار چ چلن جوگا نہیں رہندا. میری بہنا اے بڑے گنڈے لوگ نہیں، بڑے بدماش نہیں جڑے موبائلاں تے تینوں محبت دے دعوے کردے نے، پیار دے میسج لکھدے نے. اے تیرے باپ تو ود کے تیرے وفادار نہیں، اے تیرے بھراواں تو ود کے تیرے وفادار نہیں. اے ایویں تیرے جناب جسم دے پیاسے اپنی حبس دے پیاسے. اے ایڈے ظالم نے ہو سکدا ہے میری بہنا تیری عزت لٹ لین تے تینوں فیصلہ باب دے گٹراں وچ سٹ دیون. تیری عزت لٹ لین تینوں راوی دریا دی زینت بنا دیون. تیری عزت لٹ لین اللہ اکبر تے تیرے ٹکڑے کر کے کوڑے والے ٹہر تے سٹ کے آ جاون. نہ میری بہن اپنے ماں باپ دی چٹی چادر تے داغ نہیں لگن دینا، غیرت تے ڈاکا نہیں وجن دینا. نوجوانوں تسی بھی حیا والے بنو. میں معاشرہ ویکھنا اپنا تے میرا دل کمب جاندا ہے. اج لوگ کہندے نے مولانا کشمیر وچ بڑے ظلم پے ہوندے نے، فلسطین وچ بڑے ظلم پے ہوندے نے. اللہ اکبر ذات محترم دل وچ بڑے ارمان نے. انشاءاللہ اللہ موقع لے آئے گا اسی انڈیا دے کافراں دے گلے کٹ کے اپنیاں کشمیری بہناں دے بدلے لواں گے. اللہ موقع لے آئے گا اسی فلسطین والے جناب اللہ اکبر فلسطین تے ظلم کرنے والے اسرائیل دے انہاں بدماشاں یہودیاں دے جسم دے ٹکڑے کر کے بدلے لواں گے. مگر مینوں دسنا میں کیڑی جناب حوصلے نال انہاں دے گریبان پکڑا. دل کے ببولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے. جدوں میں اپنا معاشرہ ویکھنا فیصلہ بادیا مینوں سکا بھرا دی عزت لٹدا نظر آ جاندا ہے. جدوں میں اپنا معاشرہ ویکھنا سکا بھانجا خالہ دی عزت دا دشمن نظر آ جاندا ہے. میں جدوں اپنا معاشرہ ویکھنا سکا بھتیجا اپنے چاچے دے گھر سن لائی کھڑوتا مینوں نظر آ جاندا ہے. مینوں مسلمان کلمہ پڑھن والا چوک مل کے کھڑوتا لوکاں دیاں بیٹیاں دے انتظار وچ نظر آ جاندا ہے. مینوں دس میں انڈیا دے ہندو دا گریبان پکڑا تے کیویں پکڑا؟ مینوں دس میں اسرائیل دے یہودی دا گریبان پکڑا تے کیویں پکڑا؟ اپنا معاشرہ بدل، اپنا مزاج بدل، حیا والا بن جا. میرے پیغمبر فرماندے نے جوان اپنی عزت دا دفاع کرنا تے دوسریاں دی عزتاں لٹنا ایمانداری نال دسنا. جویں تینوں اپنی عزت پیاری ہے
فرمایا اللہ دیا بندیا جدے نال تو بدکاری کرنا چاہنا ہے کیا کسے دی بیٹی نہیں، وہ کسے دی ماں نہیں بنے گی، کسے دی بہنہ نہیں ہوئے گی، کسے دی خالہ پھپھو نہیں ہوئے گی۔ میرے نبی تحمل نال گل سنیے، تحمل نال گل سمجھائیے، انقلاب کی آیا ہے، نتیجہ کی نکلے آئے۔ صحابی کہندا سنیو گل سمجھ آ گئی، دوبارہ کدی انج دا گناہ نہیں کرانگا۔ انج میرے مدنی کریم نے اون دے سینے تے ہاتھ رکھیا تے آقا فرماندے نے اللہ اس جوان نو اس برائی تو پاک کر دے۔ میرے پیغمبر دا سونا مزاج تے نبی پاک علیہ السلام دی بردباری دا نتیجہ، تحمل دا نتیجہ۔ صحابہ کہندے نے اس دن تو بعد جنی دیر زندہ رہا ہے اس جوان نے کسی غیر محرم نو اکھ چک کے ویکھیا بھی کدی نہیں ہے۔ میرے پیغمبر تحمل مزاج ایسا رویہ نبی پاک علیہ السلام دا۔ اوے مکے وچ ایک سونا آیا، مکے وچ ایک سونا آیا، او جیڑا رب دے کہن تے بولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا، او کدی نہیں ڈولدا۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ۔ جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا۔ آخری شعر تے میرا سلام ہے مگر بڑا محبت والا پیار والا شعر جے توجہ کرے آجے غور کرے آجے۔ او دے رتبے ڈھیر نرالے او نہیں ویندا، گورے کالے گورے کالے او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا۔ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان مصطفیٰ۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ اللہ گفتگو بھائی ختم ہوگی، میرا کچھ گلا بھی آج ڈسٹرب ہے، اللہ تے ٹائم بھی بہت ہو گیا، اللہ تم جزائے خیر عطا فرمائے۔ بار بار نا ویسے کافی فرمائشاں نے، میں نا تسی بھی تھکے پیو تے میں بھی تھکا پیا، صبح جمعہ بھی پڑھانا ہے۔ ایک فرمائش دے دو جملے تانوں سنانے نے، پر اس تو پہلے ایک وعدہ لینا ہے۔ کل رات بعد از نماز عشاء ملت روڈ جامع مسجد مبارک اہل حدیث محلہ غوثیہ آباد گلی نمبر 4 جتھے میں مستقل 10 سال تو جمعہ پڑھا رہے ہیں الحمدللہ، اس مسجد اندر کل ساڑی سالانہ کانفرنس ہے پیغام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، جدے اندر مبلغ اسلام خطیب پاکستان قاری بنیامین عابد صاحب حفظہ اللہ آ رہے ہیں، جدے اندر مصنف کتب کثیرہ عالم بعمل محترم علامہ مولانا عبد المنان راسک صاحب حفظہ اللہ آ رہے ہیں، ولی کامل پہچانے اہل حدیث ترجمان کتاب و سنت الشیخ مولانا حافظ مسعود عالم صاحب حافظ اللہ تشریف لے آ رہے ہیں، تے تسی بھی تشریف لے آنا ہے انشاءاللہ، آؤ گے نا انشاءاللہ۔ نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی، مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی، اکھیاں دی عید ہوندی، مسجد نبوی وچ مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ اور بڑا پیارا خوبصورت جملہ ہے، میں میزبان ہوندا سونا مہمان ہوندا، اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے،
سونا مہمان ہوندا کسے شام میرے گھر کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا جملہ سنو اعتراضات ختم من اعتراضات کہ زہرا دے لاڈیاں جنتی شہزادیاں زہرا دے لاڈیاں جنتی شہزادیاں جنتی شہزادیاں چم چم سینے لاندا چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا صحابہ اہل بیت دے دیوانیوں مدینے دی گلی ویندا عثمان و علی ویندا مدینے دی گلی ویندا عثمان و علی ویندا عثمان و علی ویندا صدیق تے عمر نالے دل دا یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا آخری شیر جی آخری شیر ستیاں پیا بھی سبحان اللہ کہو گے ایڈا وڈا شیر ہے الیاس میں تارے جاندا جے طیبہ وچ مر جاندا اسی سارے تر جاندے مدینے وچ مر جاندے الیاس میں تر جاندا مدینے وچ مر جاندا طیبہ وچ مر جاندا پڑھ دے جنازہ آقا پڑھ دا جنازہ ماہی انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا فقیرانہ صدا کر چلے بندے تھک جاتی دل کہتا ہے ایک کام کریں چل زندگی صحابہ کے نام کریں ہمراہ صحابہ میں کٹ کے ہمراہ صحابہ میں کٹ کے چل جنت میں آرام کریں میری جان ہے صحابہ ایمان ہے صحابہ آقا مدنی کی گونجتی اذان صحابہ دل کہتا ہے ایک کام کریں دل کہتا ہے ایک کام کریں چل زندگی صحابہ کے نام کریں ایمانی کان کا کعبہ ہے میرے نبی کے صحابہ مروان مغیر البابا کیوں چرچ نغم صبح و شام کریں دل کہتا ہے ایک کام کرے چل زندگی صحابہ کے نام کرے ہمراہ صحابہ میں کٹ کر ہمراہ صحابہ میں کٹ کر چل جنت میں آرام کرے میری جان ہے صحابہ ایمان ہے صحابہ آقا مدنی کی گونجتی اذان صحابہ آقا مدنی کی گونجتی اذان صحابہ ہو آقا جس کے مالی اس باغ کی ڈالی ڈالی سر سبز نصیبوں والی کیوں چرچ نغم صبح و شام کرے دل کہتا ہے ایک کام کرے چل زندگی صحابہ کے نام کرے ہے دنیا ارشد فانی یہ جان گیانی جانی جو کفر کو دے آسانی اس سوچ کا پہیا جام کرے دل
کہتا ہے ایک کام کرے چل زندگی صحابہ کے نام کرے ہمراہ صحابہ میں کٹ کر ہمراہ صحابہ میں کٹ کر چل جنت میں آرام کرے الحمدللہ رب العالمین شان صحابہ شان صحابہ آج دا پروگرام یاسین عبداللہ کیسٹ اینڈ سی ڈی سینٹر تو مل جائے گا میاں صاحب بھی تشریف لے آئے نے اللہ تعالیٰ تو برکت عطا فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ جتنے مسلمان پریشان حال نے سارے دیاں پریشانیاں دور فرما یا اللہ کشمیر فلسطین دے مظلوم مسلماناں دی غیبی مدد فرما یا الہ العالمین جتنے مسلمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیاں قبراں نو جنت دا بغیچہ بنا دے یا اللہ جننے مسلمان زندہ نے میرے سمیت اللہ انہوں نے ایمان والیاں صحت والیاں حیاتیاں عطا فرما اللہ جتنے مسلمان بیمار نے اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ شفاواں دے خزانے تیرے کول اپنے بندیاں نو شفا عطا فرما اللہ تنگ دستاں دیاں تنگیاں دور کر دے بے روزگاراں نو رزق حلال عطا فرما سفید پوش لوگاں دی غیبی مدد فرما اللہ جنہ کول اولاد نہیں اللہ انہوں نے نرینہ اولاد عطا فرما جنہاں نو دتی ہے تابعدار فرما بردار بنا دے یا اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا دے یا اللہ ساڑے والدین دی مغفرت فرما رب ارحمہما کما ربیانی صغیرہ اللہ جنہ دے والدین میرے سمیت فوت ہو گئے انہاں دے والدین دی مغفرت فرما دے جنہ دے زندہ نے خدمت دی توفیق عطا فرما اللہ رات گئے تک تیرے نہ بندیاں دا تیرے دربار اندر بیٹھنا قبول فرما لے اللہ تیرے در دے منگتے آئے تیرے دربار اندر اللہ تیرے در دے فقیر آئے تیرے دربار اندر اللہ تیرے در دے بھکاری بن کے بیٹھے تیرے دربار اندر اللہ انہاں دیاں چوڑیاں خالی نہ موڑی یا اللہ انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے اللہ میں تیرا گناہگار اور سیاکار بندہ پردیسی بندہ دعا کرنا اللہ جننے احباب نے آج دے پروگرام واسطے کاوش کی تھی تو سارے دی محنت قبول فرما جتنے احباب واسطے میں نے دعاواں دا کیا گیا ہے جو جدی ضرورت ہے اللہ تو انہوں عطا فرما دے یا اللہ تو غفور الرحیم ہے تو علا کل شیء قدیر ہے اللہ انہیں بندے تے دنیا دار دے ڈیرے تے جا کے معافی دا سوال کرن دنیا دے چودھری معاف کر دیندے نے اللہ تو تے رحیم بھی ہیں کریم بھی ہیں علا کل شیء قدیر بھی ہیں اللہ تو اپنے بندیاں نال درگزر فرما اللہ تو انہاں تے راضی ہو جا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار رب ارحمہما کما ربیانی صغیرہ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبیہ یا اللہ جنہوں بیٹیاں دتیاں انہاں دے مقدر اچھے بنا جنہوں بیٹے دیتے فرما بردار بنا اللہ جڑے نوجوان بھائی اچھے رشتیاں دی تلاش اندر نے اللہ انہوں اچھے رشتے مہیا فرما ساڈے محترم بھائی واسطے بھی اللہ اچھے اسباب پیدا فرما جننے لوگ رشتیاں دے معاملات پریشان نے اللہ تو آسانیاں کر دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.